اللہ پاک فرماندے نے لَتَجِدَنَّ أَشَدَّ النَّاسِ عَدَاوَةً لِلَّذِينَ آمَنُوا، فرمایا سب تو زیادہ مسلمانہ دے جڑے عداوت رکھن والے نے، انہاں دی دشمنی انہاں دا بغض رکھن والے وہ کون نے؟ فرمایا آمن الیہود والذین اشرکوا، ایک یہودی نے تے ایک مشرک نے۔ فرمایا اے یہودیاں تے مشرکاں تو سوا اہل ایمان دا مسلمان دا اتنا بڑا کوئی دشمن نہیں جن نے اے دشمن نے۔ اور اللہ پاک نے قرآن دے اندر یہ بات کہی ہے، اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اے تواڈے دشمن نے، انہاں نو دشمن ہی سمجھو۔ اللہ کہندے تواڈے دوست نہیں ہو سکدے، تسی انہاں نو سمجھدے تواڈے خیر خواہ نے، انہاں دی طرف دوستی دا اگر تواڈی طرف ہاتھ پھیلان انہاں نو دوست نہ سمجھو، اے تواڈے دشمن نے۔ اہل ایمان نو چھوڑ کے فرمایا انہاں نو اپنا دوست تصور نہ کرو، انہاں نو اپنا دوست تصور کرنا تہاڈی بہت بڑی کم عقلی ہے۔ اللہ اکبر اللہ۔ اللہ پاک نے فرمایا یہودی تے مشرک اے تہاڈے دوست نہیں، اور فرمایا تہاڈی اسلام دشمنی سب تو زیادہ انہاں دے منہاں دے اندروں جڑا کہ وہ نکلدی ہے۔ اے موقع تلاش کردے نے، اے لبدے نے کہ اسی کوئی موقع جڑا ہاتھ تو خالی نہ جان دئیے، کوئی موقع ملے تو اسی انہاں تے جڑا کہ وہ ظلم زیادتیاں دے بازار گرم کریے۔ اور جس زمین تے فلسطین مسجد اقصی اے اہل ایمان دیے اہل اسلام دے نے، اور جڑا فلسطین ہے اے تمام اہل زیادہ انبیاء علیہ السلام دا مسکن ہے، اور سرزمین انبیاء انہوں کیا جاندہ ہے۔ اور نبی علیہ السلام نے اس ملک دے بارے، اس زمین دے بارے بشارتاں پشین گوئیاں سنائیاں نے۔ آپ نے فرمایا اے او زمین ہے جڑی بابرکت زمین ہے، اور آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اے زمین او زمین جڑی، میں حدیث پڑھی ہے، ذرا اے حدیث دا ترجمہ سنو۔ آپ صلی اللہ تعالی علیہ وسلم فرماندے نے، آپ فرماندے نے طوبیٰ للشامی، فرمایا شام والیاں دے واسطے خوشخبری ہے۔ صحابہ کہنے لگے اللہ دے محبوب پیغمبر قاضی کس چیز دی خوشخبری ہے؟ آپ فرماندے نے او زمین ہے لِأَنَّ مَلَائِكَةَ الرَّحْمَانِ بَاسِطَةٌ أَجْنِحَتَهَا عَلَيْهَا، فرمایا اے او زمین ہے جس زمین تے اللہ سبحانہ وتعالی دے رحمان دے فرشتے اپنے بازو بچھاندے نے۔ فرمایا اے او زمین ہے۔ اور یقین کرو اے چند دن ہوئے نے جدوں حملہ آیا نا، وہ دوجے دن تیجے دن دیاں تصویراں انہاں اپلوڈ کیتیاں نے، دیکھیاں نے کہ بادلاں دے اوپر نقش بنے نے، اور جڑا کہ اللہ دی خلائی مخلوق جڑی وہ دکھائی گئی ہے۔ اللہ سبحانہ وتعالی دی مدد ہے، اللہ دے فرشتے اتردے نے، اور کیوں نہ اترن کہ زمین سرزمین جڑی ہے کوئی معمولی سرزمین نہیں۔ نبی علیہ السلام نے اپنی زبان مبارک تو یہ بات کہی ہے، آپ فرماندے نے فتنیاں دا دور آئے گا، بڑے فتنے رونما ہونگے، اور فرمایا اس وقت تسی اگر کسی جگہ تے جانا چاہو تو فرمایا